بسم اللہ الرحمن الرحیم باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دا سارا ٹاپک، آج دا سارا موضوع، آج دی ساری گفتگو آیت الکرسی دی تلاوت دے بارے ہے۔ آیت الکرسی دی تلاوت بہت عظیم ہے اور ان دے بارے بہت ساری روایات ہیں۔ انشاءاللہ بہوں اہم روایات والے سامنے بیان کر رہے ہیں۔ انشاءاللہ جڑی باقی ہیں تو وہ بئی ایسا ویڈیو دے وچ انشاءاللہ بیان کرے سو۔ غور کرنے اگر کوئی شخص اس آیت الکرسی دی تلاوت کریں دے ہر نماز فریضہ تو بعد، اللہ ان دے رزق دے وچ فراوانی پیدا کر دے سی۔ اللہ کو سپ اور بچھواں کو محفوظ فرمے سی۔ اللہ رب العزت ہر قسمی ضرر پہنچاون والے جانور کو محفوظ فرمے سی اگر کوئی شخص فریضہ نماز تو بعد آیت الکرسی دی تلاوت کریں دے۔ اور ڈھیر ساری روایات مل دین ہر نماز تو بعد تلاوت کرن والا دا حافظہ تیز ہوئے سی تاکہ جیسے وہ یاد کرے سی او کو بھول سی نہ، نسیان کو محفوظ رہا سی۔ ایندہ یہی ہے، لیکن یہ یاد رکھنا ہے اگر کوئی بندہ سمن کو پہلے اس آیت الکرسی دی تلاوت کریں دے تو وہ فالج جیسی موذی بیماری کو محفوظ رہا سی۔ تو مومنین مومنات، مسلمین مسلمات اپنی عادت بناؤ راتی سمن کو پہلے آیت الکرسی دی تلاوت کرنی ہے ہم فیہا خالدون تک، تاکہ آیت الکرسی این آیت تک مکمل ہوندی ہے۔ اور نال لے کے فرمائنے اگر کوئی اپنے کھیتاں دے وچ نقصان ہو ویندا سی، ہر وقت پریشان رہندا ہے، چور ڈاکواں دا خطرہ رہندا ہے، تو فرمائنے نو کو چاہیے آیت الکرسی کو لکھ کے رہیں اپنے کھیت دے وچ دفن کر لے وے، اللہ ایک تائیں دے کھیت دے وچ برکت نازل فرمے سی، نال ہر قسمی نقصان کو این دے کھیت یعنی کہ کھیتی باڑی محفوظ راسی۔ کتنا بڑا ہے، اگر دکان صحیح نہیں سی بھی چل دی تو اپنی دکان دے وچ این آیت الکرسی کو فریم دے وچ بند کرا کریں خوبصورت، تاکہ قرآن دی حرمت پمال نہ ہوئے، بڑے عزت اور احترام دے نال اے اگر لا دے وے اللہ اس آیت الکرسی دی وجہ تو ان دے اس کاروبار ان دی اس دکان دے وچ اللہ برکت نازل کر لے سی۔ لیکن یہ شاید خیال رکھے جتنا آیت الکرسی لکھ کے لامنی ہے اتنا یہ دیکھنا ہے جو اللہ دے دین کو سمجھنا ہے، ناب تولیوں کرنا جی میں خدا چاہتا ہے۔ آیت الکرسی تا سا لا دوں لیکن کروں اسا اپنی مرضی، ہاں ہوئے 2 نمبر چیز تے پیسے اسا گنو 1 نمبر چیز دے، این دے وچ آیت الکرسی کوئی عمل نہ کرے سی۔ عمل اس وقت کرے سی جلے تعلیمات محمد و آل محمد کو سیکھ کے رہی انسان دکانداری چلے سی اور اس آیت الکرسی کو لکھ دے سی جو معصومین علیہ السلام نے جو فرمائی یقیناً ان دی دکان اللہ خیر و برکت نازل فرمے سی۔ تو مومنین انہاں تمام چیزاں دے نال نال اگر کوئی مرن آلا وہ کو پتہ لگ گئے بھئی ہون میرا آخری وقت ہے، اگر وہ آیت الکرسی دی تلاوت چکرے تو معصومین علیہ السلام فرمائیں دین ہون اے مرسی بعد دے وچ بہیش دے وچ اپنا مقام پہلے دیکھ گن سی۔ غور کرو کتنا زیادہ اجر ہے، کتنا زیادہ ثواب ہے۔ اگر کوئی چاہتا ہے کہ گھر دے وچ جلے سمجھ ہے ایسے علاقے چراندا ہے مثلا آج چور ڈاکو دہشت گرد لٹیرے انہاں دا خوف سی، تو معصومین علیہ السلام فرمینن احادیث دے وچ آئے او اپنے گھر دے وچ صبح و شام آیت الکرسی دی تلاوت کرے، ڈاکواں کول چوراں کول لٹیریاں کول دہشت گرداں کول اللہ کو محفوظ فرمے سی، حتیٰ کہ ناگہانی جی میں آفت آویندی ہے مثلا آتش زدگی بھا لگ ویندی ہے، اگ لگ ویندی ہے، گھر دے وچ کوئی شے جل ویندی ہے تو یاد رکھے احادیث دے وچ آئے اے مسلمات روایات دے وچ آئے جائیں گھر دے وچ صبح و شام آیت الکرسی دی تلاوت کیتی ونجے
او گھر آتے زدگی کولو محفوظ رہندے، کیوں جو اے محفوظ رکھن دا ذریعہ آیت الکرسی۔ تو اللہ رب العزت اسا سارے مومنین مومنات کو، مسلمین مسلمات کو تعلیمات محمد و آل محمد علیہ السلام سکھان اور اندے تے عمل کرن دی توفیق اور سعادت و سرفراز فرماوے۔ والحمدللہ رب العالمین۔